حضرت سیدنا آدم علیہ نبینا علیہ السلام جدو آپ دا آخری وقت آیا نا اپنے لخت جگر صاحبزاد حضرت سیدنا شیش علیہ السلام آپ وصیت فرما رہے جدو سمجھدار تے سیانے باپ سمجھ دینے کہ ساڑا ٹائم جان دا قریب آ گئے اپنی اولاد ان کو سمجھان دینے اچھے انہوں نے معاملات دس کے جاتے ہیں تاکہ ساڑے تو بات پریشان نہ ہوں بنی نوع انسانیت باب آدم علیہ السلام آپ نے اپنے بیٹے حضرت شیش علیہ السلام وہ بھی نبی نے قریب بلا کے بٹھایا اور فرمایا بیٹے ایک بات تے قائم رہنا ہمیشہ ساری زندگی دے آخری سانس تک مت ارا توحید و ارا حب محمد صلی اللہ علیہ وسلم زندگی دی آخری سانس تک اللہ دی توحید تے قائم رہنا محمد دی محبت تے قائم رہنا بولو سبحان اللہ۔ شیش علیہ السلام اپنے بابا جان دی بارگاہ دے اندر عرض کر دینے اے میرے پیارے آدم علیہ السلام میرے بابا جان اللہ پاک دی محبت تے بڑی ضروری ہے توحید تے قائم رہنا تے بڑا ضروری ہے پر اس گل دی سمجھ نہیں آئی محمد دا پیار کیوں ضروری ہے اللہ دی محبت تے سمجھ آ گئی نا کہ توحید تے قائم لیکن لفظ محمد تہاڈی زبان وچ سنے کیوں ضروری ہے آدم علیہ السلام نے جڑا جواب لا جواب دیتا آپ فرماتے نے بیٹا تو نہیں جانتا جدوں اللہ پاک نے میرے 60 گز دے ڈھانچے چ روح پھونکی نا تو میرے جسم میں جان پیدا ہوئی میری زبان سے بولنے کی طاقت نک سونگن کی طاقت کن سنن کی طاقت اکھاں چ ویکھن کی طاقت دماغ سوچن کی طاقت ہاتھ پیر ہلان کی طاقت حرکت پیدا ہوئی تو میری پہلی مرتبہ جدوں نظر پئی نا نظر تو الہ ساکل عرشے میں عرش عظیم دی پیشانی ول تک گیا سی اے انسانی پہلی نظر ہے جڑی عرش دی پیشانی تے جا رہی آپ نے جدوں تکیا تے دربار خدا بندی وچ عرض کر دین مولا اے بڑا سونا نام نور دے حرفاں نال اتنیاں بلندیاں تے اتنا اونچا تے با کمال نام اے تیرے نام دے نال کیڑی ذات دا نام لکھے آپ کلمہ شریف لکھیا سی نا لا الہ الا اللہ محمد الرسول اللہ جدوں آدم علیہ السلام نے پہلی نظر تک کے دربار خدا بندی وچ اے پہلا انسانی سوال سی جڑا آدم علیہ السلام نے کیا عرض کرتے ہیں یا اللہ تیرا نام تے ضروری ہے عرش دیاں پیشانیاں تے ساکے عرش تے لیکن تیرے نام دے نال اتنا خوبصورت نام کیڑی ذات دا لکھے جواب لا جواب آیا اللہ بھی فرما سکتا سی کہ پیارے آدم علیہ السلام یہ میرا نبی ہوئے گا یہ میرا رسول ہوئے گا ختم نبوت دا تاج پہن کے آئے گا یہ بھی رب فرما سکتا سی تیری نسل چو ایک نوجوان پیدا ہوئے گا جنہوں اسی سارے نبیوں دا سردار بڑھا دیا ایسا جواب نہیں آیا اللہ خالق کائنات نے فرمایا لولا لما خلقتو اے پیارے آدم علیہ السلام اے او سستی دا نام ہے جن دے صدقے میں تینوں بھی بڑھایا ہے یعنی دماغ آدم علیہ السلام دے اندر حضور دی عظمت ان اس طرح ٹھونسیا اور سجایا گیا تاکہ قیامت تک دے آخری بندے تک یہ پتہ چل جائے کہ جن دے صدقے ساڈا باپ آدم بنیا ہے وہ نام مصطفیٰ ہے دوستان عزیز اللہ رب العالمین خالق کائنات نے فرمایا پیارے آدم علیہ السلام لولا لما خلقتو ان دے صدقے تینوں بنایا صرف تو ہی نہیں بلکہ لولا محمد لما خلقت الجنت والنار والشمس والقمر والارض والسماء ولا نبی مرسلا ولا ملکا مقربا ولا ایاک یا آدم علیہ السلام دے سوال دے جواب وچ اے اللہ پاک فرما رہے ہیں پیارے آدم ان دے صدقے زمین بنائی جڑا میں عربی دا جملہ پڑھیا ہے نا ان دا ترجمہ ہے زمین بنائی ان دے صدقے آسمان بنایا اگر محمد مصطفیٰ نہ ہوندے تے شمس و قمر نہ ہوندے برگ و ثمر نہ ہوندے غنچہ و چٹک نہ ہوندے لیل و نہار نہ ہوندے پہاڑ دریا نہ ہوندے شجر و حجر نہ ہوندے چرند پرند جانور انسان کائنات دی کوئی شے مارز وجود وچ نہ آندی اگر محمد مصطفیٰ نہ ہو آواز آئی پیارے آدم علیہ السلام اس نام نو یاد رکھنا ہے اس نام نو یاد رکھنا تواڈے بڑے کم آئے گا اس واسطے حضرت سیدنا شیش علیہ السلام نو آدم علیہ السلام آخری وقت وصیت کردے فرما رہے سن کہ اے وہ مبارک نام اس ہستی دا نام ہے جن دے صدقے اللہ نے ساری کائنات کو تخلیق فرمایا اور مزید حضرت سیدنا آدم علیہ السلام بیان کر دینے اے میرے پیارے بیٹے شیش علیہ السلام جدوں بے نیاز رب ذوالجلال نے مینوں جنت دے اندر ٹھکانہ عطا فرمایا
اس ویلے جنت دے اندر اور کوئی انسان کوئی نہیں، پہلا انسان آدم علیہ السلام جنت دے اندر تے فرماتے نے بیٹے شیس علیہ السلام جدوں جنت دے اندر داخل ہویا منظر بڑا حیران کن، او مبارک نام جڑا اللہ کریم نے اپنے عرش دی پیشانی تے لکھیا سی، اللہ نے اس جنت دے ہر پتے تے بھی نام محمد لکھیا ہے۔ میں جنت دی سیر کرن جدوں نکلیا ہر محل دے دروازے تے بھی نام محمد لکھیا نظر آیا۔ اے تے تسی بھی جان دیو جدا مکان ہووے نام اودا لکھیا جائے گا، اور دروازہ کوئی دوستانی عزیز کسے محل دا کسے مکان کوٹھی دا مکان دا دروازہ ہوئے کسے غیر دا نام نہیں آ سکتا، جڑا مالک ہوئے دروازے تے اودا نام لکھیا جائے گا۔ اللہ خالق کائنات نے جنتی ہر محل دے دروازے تے بھی میرے آقا لجپال میرے مصطفیٰ دا نام لکھیا، گویا دس چھڑیا جنت میں بڑھائیے پر مالک تینوں بڑھا چھڑیا ہے۔ دوستان عزیز گویا اللہ کریم نے حضرت آدم علیہ السلام اے اس وقت ہی دس چھڑیا، پیارے آدم علیہ السلام ذرا جنت دی سیر کر کے ویکھ لو، اور جنت دی سیر کرنے آدم علیہ السلام گھومے پھرے، ہر جنتی درخت دے پتے تے بھی نام محمد لکھیا نظر آیا، ہر محل دے دروازے تے بھی نام محمد لکھیا نظر آیا، ہر حور دی پیشانی تے بھی نام محمد لکھیا نظر آیا، غلمان جنت دیا چھاتیاں تے بھی میرے مصطفیٰ کریم علیہ السلام دا نام لکھیا نظر آیا، حوضے کوثر دے پیالیاں تے بھی سرکار دا نام لکھیا نظر آیا۔ جنت دی کوئی شے رب ذوالجلال نے ایسی بنائی نہیں جنوں یار دے نام نال اللہ نے منسوب نہیں فرمایا، گویا رب کائنات نے فرمایا پیارے حبیب خالق میں ہاں پر مالک تینوں بنایا، یعنی جنت میں نے بنائی ہے، میرے مصطفیٰ نے امت بسائی ہے۔ اس سے واسطے اقبال رحمت اللہ علیہ فرما دینے تعجب کی جا ہے کہ فردوس اعلیٰ، مل کے پڑھیے تعجب کی جا ہے کہ فردوس اعلیٰ، تعجب کی جا ہے کہ فردوس اعلیٰ بنائے